وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. صدق اللہ العظیم وصدق نبیہ الکریم. نیویں نو پھل بہتا لگدا نیویں نو پھل بہتا لگدا لوگ سیانے کہندے نیویں نو پھل بہتا لگدا لوگ سیانے کہندے سرو دا رخ وڈا ہوندا سرو دا رخ وڈا ہوندا تے اکثر ایویں ہی رہندے. ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام محبوب نبی سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت تے. صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، شیر دل نوجوانوں، معززات پردہ نشین اسلامی ماں اور بہنوں، ماہ مبارک دا دوسرا جمعہ اللہ دی توفیق دے نال اسی ان دے گھر دے اندر آئے ہاں. اللہ کریم ساڈا آنا سننا سناؤنا قبول فرمائے.
جڑی بات میں عرض کرنا چاہنا وہ اس آیت تو بھی واضح ہے کہ معرفت الہی کہ اپنے رب دی پہچان کرنی چاہیے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماتے نے عرفت ربی بفسخ العزائم، شیر خدا رضی اللہ عنہ آندے نے میں اپنے رب نو پہچانیا ہی اس چیز تو ہے پروگرام کوئی ہوندا ہے تے بن کوئی جاندا ہے۔ پروگرام کوئی ہوندا ہے تے بن کوئی جاندا ہے۔ عنوان نو سمجھنا، جس طرح بندہ اتوں مسجد جو نکلتا ہے پروگرام ہے کہ میں گھر نو جاؤں گا، اللہ نہ کرے اچانک اطلاع آ جاتی ہے کہ تواڈے کسی جی دا ایکسیڈنٹ ہو گیا، وہ ڈائریکٹ بیچارہ ادھر نو چلا جاتا ہے، نہ صحیح تے اے جی کوئی ہور خبر آ جاندی۔ حضرت علی رضی اللہ عنہ دا اے ہوئی جملہ اگر اندے تے غور کیتا جائے انسان پھر اپنے مالک حقیقی دی پہچان تو بغیر رہ نہیں سکتا۔ جنہاں نو شیر خدا کیا جاندا ہے، فاتح خیبر کیا جاندا ہے اور ولیاں دا بھی سردار کیا جاندا ہے، او آندے نے میں رب نو پہچانیا ہی تا دے کہ پروگرام کوئی ہوندا ہے تے بن کوئی جاندا ہے۔ اور دوسرا مقولہ من عرف نفسہ فقد عرف ربہ، جنہیں اپنے نفس نو پہچان لیا انہیں رب رحمان دی پہچان کر لے، جنہیں اپنے آپ نو نہ پہچانیا انہیں رب دی پہچان نہیں کی تھی، اور رب دی پہچان اگر انہیں نہیں کی تھی تے او بندے دی دنیا بھی خراب ہو جائے گی، آخرت بھی خراب ہو جائے گی۔ اور میں اپنے عنوان نو دو حصے تقسیم کرنا چاہنا، ایک کہ اپنے 5 فٹ 6 فٹ قد دے ہوتے انسان غور کرے تے رب دی پہچان کرے، اور دوسرے نمبر تے گرد و نواح دے اندر آسمان نو ویکھے، زمین نو ویکھے، شجر و حجر نو ویکھے، لیل و نہار نو ویکھے، پانی پربت نو ویکھے، دریاواں تے انہاراں نو ویکھے، جدوں اندے تے غور کرے گا پھر بھی رب دی پہچان ہو جائے گی۔ اور اپنی پہچان اللہ دے قرآن تے غور کرنا، اے 18واں پارہ سورت مومنون ہے تے اللہ رب رحمان بڑے ہی پیارے پیرائے دے نال سانو کہہ رہے ہیں کہ تسی ذرا غور کرو۔ اللہ فرماؤندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ، اللہ دے نے اے انسان میں تینو کھٹک دی مٹی دے اندروں بنا دیتے، ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، پھر تینو پانی دا قطرہ بنا کے مقررہ جگہ دے اتے انہوں پہنچا دیتے۔ اللہ سونیا پھر اللہ فرماؤندے نے ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ، اللہ کریم آندے لے اسی او پانی دے قطرے نو اسی جمعہ ہویا خون بنا دیتے، خون بنا
بناون تو بعد دے اندر اسی انہوں لوتھڑا بنا دیتے لوتھڑا بناون تو بعد دے اندر اللہ دے نے فخلق نال مزغۃ عظاما اسی پھر او جڑا گوشت دا لوتھڑے اون دے وچوں ہی اسی ہڈیاں بنا دتیاں نے ہڈیاں بنا کے فرمایا فکسون العظام لحما اے انسان غور کر اینا ہڈیاں دے اتے پھر اسی گوشت چڑھا دیتا ہے ہڈیاں بنائیاں نے اونا تے پھر گوشت چڑھا دیتے ثم انشأناہو خلقاً آخر فتبارک اللہ احسن الخالقین اللہ کریم آندلے اسی پھر انو دجی خلقت دے اندر بدل دیتے اسی انو پھر شکلہ دے دیتیاں لے ثم انشأناہو خلقاً آخر فتبارک اللہ احسن الخالقین اللہ دے لے اسی پھر سونا سنکھڑا بنا دیتا ہے سونا سنکھڑا اور پھر پوری کائنات دے اندر آندے نے 7 ارب تو اباب روڈ بوڈ دنیا لیکن اونا سارے آندے والدہ ڈی این اے کرو تے وکھرا خون دا ڈی این اے کرو تے دجے نالو وکھرا اور جناب جسم دے کسے عضو دا کرو تے وکھرا ہتھاں دیا لکیراں ویکھو ہر ایک دیا وکھریاں وکھریاں نے اور چہرہ ویکھو ہر ایک دا وکھرا وکھرا ہے تے اللہ کریم آندے لے فتبارک اللہ احسن الخالقین اور کائناتیوں لوگوں اپنے آپ اندر غور کر کے ویکھ لو کہ تواڈے رب نے تانوں کڈا سونا بنا چھڈے اللہ اکبر ایتھے ہی بس نہیں بلکہ اللہ فرماؤندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ دے نے قسمہ کھا گئے اے انسانا میں تینوں سب نالوں سونا بنا دیتے تے صاحب دل تڑپیا نا آندے مٹی کو لو پانی بنیو مڑ جوگ تے جوگ کون بوٹی اور مڑ شکم مائی دے اندر تیری شکل بنی جلوٹی اور مڑ بچہ بن کے دنیا تے آ گیوں تے بنی پھرے لنگوٹی ہن شیر جوانا مڑ بڑھڑا ہو گیا تے ٹر نہ سکے بنا سوٹی اور دنیا تے طالب اور کر لیو ضائع رب عقبہ کرے نا کھوٹی
انسان اپنے جسم تے غور کرے نا دیکھ لو چھوٹا جہا سر نا اندے تو ایک سوراخ اکھاں دے ایک سوراخ کنا دے ایک سوراخ نک دے ایک سوراخ منہ دا نا کن جڑے نے او منہ دا کم نہیں کر سکتے اکھاں جڑیاں نے او جناب زبان دا کم نہیں کر سکدیاں کنا دے اندر قوت سماعت عطا کیتی اکھاں دے اندر قوت بصارت عطا کیتی زبان دے اندر قوت نطق عطا کیتی ہتھاں دے اندر قوت مشیت عطا کیتی پیراں دے اندر قوت مشیت عطا کیتی ہتھاں دے اندر قوت بطش عطا کیتی ہے دماغ دے اندر سوچ دی پاور عطا کر دیتی ہے اے سب کچھ اے بات دس دیاں نے کہ اللہ ایگا اللہ موجود ہے وفی انفسکم افلا تبصرون اپنے جسم تے غور کرو نا تے آئیے ذرا میں سورہ حج دی ایک آیت دس کے تے بات نو اگے چلاوا اللہ کریم نے اعلان کیتا سورہ حج دے اندر اللہ فرماؤں دے لے زورے بمثل بلکہ فرمایا یا ایوہ الناس اللہ دا انداز ویکھ لو نا یا ایوہ الناس کالے گورے دی تمیز نہیں کیتی چھوٹے بڑے دی تمیز نہیں کیتی وابی سنی دی تمیز نہیں کیتی اور جناب کسے دی تمیز نہیں کیتی بلکہ اللہ نے کلی اعلان کر دیتے یا ایوہ الناس زور بمثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ذرا جی لگانا ترجمے تے غور کرنا گھر جا کے نا یہ 18واں پارا شروع ہوندے کچھ آیتاں چھڈ کے پہلی آیت میں ذکر کیتی ہے سورہ حج مک دیے پئی اوتھے اللہ کریم ان آیتاں نال اعلان پہ کر دے لے ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا والا صدقے تیرے قرآن تو اللہ دے لئے لوگوں گل سنو جی اللہ جی زورے با مثالن اللہ مثال پہ بیان کر دے لے اللہ دے لئے ان الذین تدعون من دون اللہ اللہ دے لئے میں نو چھڑ کے اور غیرانو بلا دے ہو اونا نو آوازہ دین دے ہو ہاں ہاں جی گالے میں یہ نا لن یخلقوا ذبابا اللہ دے نے سارے رل کے ایک مکھی بھی بنا سکدے اللہ نے دسیا میں پانی دے کھڑک دی مٹی پانی دے قطرے تو انسان بنا چھڑے ہے تے آکھیا لئی یخلقوا ذبابا اے مکھی بھی نہیں بنا سکتے ایک مکھی بھی نہیں بنا سکتے والا وج تمعوا لہو کلے نہیں سارا ٹبر مل کے بھی نہیں بنا سکتے ہاں ہاں یہ کم موقع ہے اللہ کریم آندے نے اگلی گل سن لو نا اے انسان اگلی گل سن لا اللہ فرماؤندے نے بھائی یسلبہم الذباب اگر چھوٹی جی مکھی چھوٹی جی
تواڈے آملیٹ دے اندروں، تواڈے بند دے اندروں، تواڈی روٹی دے اندروں، تواڈی پھرنی دے اندروں اگر او رتی بھی لے کے چلی جائے تسی رل کے کھو بھی نہیں سکتے، رل کے کھو بھی نہیں سکتے۔ رب دی پہچان اللہ دینے ہو انسان غور کر، تیری حقیقت اینی کوئی ہے، اینی کوئی حقیقت ہے، نہ مکھی بنا سکے، رل کے نہ بنا سکو، اور مکھی بناونی اوکھا کام ہے، اگر وہ کوئی چیز کھو کے لے جائے تو وہ چھڑا بھی سکتے، کیا بھی چھڑا سکتا ہے کوئی؟ آگے میرے مربے جاتا نے، لوما جاتا نے، فلانا کوئی جاتا ہے، تے اس واسطے بڑی پاور ہے، میرے بھرا جوان نے، میری برادری بڑی، خاندان بڑا، یہ لے کے جا کے بکھائے، میں آنا ہے تیرے منہ دے دو باری بہ جائے تے آپ دے منہ نو چپیٹا نہ لال کر لینا پر مکھی نو روک سکتا، کیا بھی ایویں نے؟ اللہ کریم نے پہچان اپنی کروائی ہے کہ اے انسان غور کر، پہچان اپنے آپ نو، اور یہ تا سی نا کہ انسان دے اپنے نفس دے اندر ذرا حوادث دے اندر غور کر، گرد و نواح دے اندر غور کر۔ اللہ دا قرآن سورہ نبا، اللہ اکبر، اللہ کریم آندے نے علم نجعل الارض مہادا، سورہ نبا ساریاں چیتا، تیویں پارے دی پہلی آیت پہلی سورت، اللہ کریم آندے نے علم نجعل الارض مہادا، او بڑا بڑیا پھرنا، کیا تیرے رب نے اس زمین نو نہیں بچھا دیتا، والجبال اوتادا، اے جڑے پہاڑے ڈیڑ ڈیلے نال میخا نہیں لا دیتیا، انہیں زمین تے انہوں نہیں کٹ دیتا، اور پھر فرمایا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، کائنات پھر لونا، ہر چیز دا اللہ نے جوڑا جوڑا بنا دیتے، وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا، اللہ کریم آندے نے ہو انسان ذرا دھیان تا کرنا، تینوں میں ایسی نعمت دیتی ہے، اور وہ نعمت کی ہے نیند والی نعمت ہے، اگر کوئی ایک رات جاگ لوے اور کئی راتاں سوکھ نہیں ہوندہ نا، اس واسطے فرمایا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا۔ گھر جا کے ترجمے آلہ قرآن لمحینا ان آیتاں دا ترجمہ ویکینا، اللہ دینے تیرے واسطے میں رات بنا چھڑی، سمن دے واسطے انتظام کر چھڑیا، تیرے واسطے دن کام کاج کرنے واسطے میں دل نو روشن کر چھڑے آئے، اور تجھے مقام تے ذرا غور کرینا، سورت آبا سے میرے گیاج اللہ دا قرآن آندے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا۔ والا تیرا قرآن ایڈا میٹھا، شاید دا ڈرام بھی میٹھا نہیں، لیکن ترجمہ پڑھئے تا اللہ دے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، او انسان اپنے کھانے والتے ویخنا، اسی انہوں کیویں بنا چھڑے ہیں، اللہ کیویں بنایا ہی، فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا، اللہ کریمان دے نے اسی آسمان تو بارش نازل کر دیتی، بارش سائنسدان آتے سمندرہ چو پانی بخارات بن کے اے جناب تا چڑھ دے، اللہ کریم پر او کھارے پانوں ختم کر کے سمندرہ دا پانی کھارا ہوں دے،
اور جناب پائے بخارات اتنا گئے، کھارا پن تھلے رہ گیا، اتنے جا کے اللہ نے انہوں جما چھڑیا، اور جدوں ضرورت پئی ہے اللہ نے پھر آرڈر کی تے اے جناب بارش بن کے آئی ہے، آندے نے فلاتے بارش دا قطرہ بن کے آیا ہے، بارش بہت بڑی نعمت ہے، اور جناب وہ پانی لوگ شیشیاں چپا کے رکھ دے لے کہ ان دے اندر شفا ہے۔ اللہ کریم آندے نے سبب نل اسی آسمان تو اسی پانی نازل کر دیتا، اور کلا پانی نازل نہیں کیتا، اللہ فرماؤں دے نے فال ینظر الانسان الی طعامہ انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا فانبتنا فیہا حبا وعنبا وقضبا وزیتونا ونخلا وحدائق غلبا۔ اللہ نے بارش تو نازل کی تھی، زمین نے اپنا سینہ پیش کیتا، وَشَقَّقْنَا الْأَرْضَ شَقًّا، زمین نو اسی پھاڑیا، زمین نے سینہ پیش کیتا، اندے جو انگوریاں نکلیاں، اللہ کریم آندے نے او انار بھی نے، او کیلے بھی نے، او سیب بھی نے، او ون سونیاں چیزاں جڑیاں لے، فَلْ يَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، اللہ دینے او دھیان دے کر کے ویکھنا، اسی ساریاں چیزاں زمین چو پیدا کر چھڑیاں، زمین دے اندروں اسی سب کو چاہتا کر چھڑیا، تے پھر صاحب دل آتا ہے اور تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، کیا ذرا سبحان اللہ، تاکہ نیندر بھی سدھی ہو جائے کہ تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، اور میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے، اوہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے، اے کروڑا نالو چنگائی، کروڑا نالو چنگائی احسان کردگار دا، اور پھر بھی نہیں بندیا ہوندا شکر گزار دا۔ اللہ رب رحمان نے یہ ساریاں نعمتاں بنائیاں نے اس حضرت انسان دے واسطے، اینو بنایا ہے تے خود رب رحمان واسطے۔ اللہ نے دھیان کر، غور کر، تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن ایک سوالی چلا گیا، جا کے سوالی نے نا سوال کرنا سی تے گھروں آواز سنی، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہہ رہے نے اپنی بیوی نو کرما لیے دیوے دی بتی تھوڑی جی نیوی کر دے، اپنا گزارا اون دے نال بھی ہو جائے گا، دیوے دی بتی زیادہ ہے، یہ فضول خرچی جاوے گا، رب نے پوچھ لیا تے صاحب کتھوں دے آگے، جدو انہیں جملے سنے اے جان والا پہلو تے مڑ پیا کہ جیڑا ایسے گالتے ہی گال کر رہے نے کہ جناب بھی بتی زیادہ ہے، تے اس واسطے اپا ایک بتی گھٹ کر لی ہے، تے مینو انہاں نے کدوں دیتا، کیوں دی مینو کدوں انہاں نے دیتی کوئی چیز، آدھے نے میں کھیا بھی چل پھر میں جانا وہ ہو سکتا ہے، وہ ہو سکتا ہے،
تے گئے تے دروازہ کھٹکھٹایا تے حضرت عثمان کہو رضی اللہ تعالی عنہ، اور او عثمان نے جنہوں محبوب نبی نے بعض نے لکھیا کہ 18 مرتبہ جنت دی بشارت دیتی۔ او عثمان ذوالنورین عثمان واللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرما۔ تے باہر نکلے کہنے لگے ہاں جی اے مینو کوئی دیو کھان پین واسطے چیز کو پیسے ضرورت۔ حضرت عثمان رضی اللہ عنہ کر گئے، جا کے ایک اشرفیاں دی تھیلی لے کے آئے، او لے آ کے انہوں پکڑا دیتی، آکھیا لے جا، آندہ میں پیچھا مڑ مڑ کے دیکھا کہ کتے میرے کو واپس نہ لے لین، تے میں کچھ بند گیا، جا کے میں اشرفیاں گنیاں، او 30,000 درہم بنیا۔ کنا بنیا؟ 30,000 درہم بنیا۔ تے میں مڑ کے پھر آ گیا، تے میں کہا نال آندے نے میں تھوڑا جہا مسکرایا، تے حضرت عثمان رضی اللہ عنہ آندے نے بھائی گل کی ہے، پھر مڑ کے آ گئے ہیں، گل کی ہے، لگ دے تیرے ذہن چ کوئی گل ہے؟ کہنے لگا جناب گل ہے کہ میں رولا سنیا سی تسی اپنی بیوی نال بتی تھوڑی جی اچھی ہون دی وجہ تو جھگڑا پہ کر دے سا جے، تے مینوں 30,000 درہم دے دیتا جے، گل کی ہے؟ حضرت عثمان رضی اللہ عنہ فرماؤن لگے واہ عثمان تیری شان تو صدقے، فرماؤن لگے کہ بھائی گل سن، اے جڑی بتی زیادہ سی ایندا رب نے ساڈے کولوں حساب لینا سی، اے جڑے میں درہم تینوں دے دیتے نے اے رب نے ثواب سانو دینا ہے، رب نے ثواب سانو دینا ہے۔ اسے واسطے تا اللہ کریم آتے نے کہ جن نے روزہ رکھیا نماز دا ثواب جنت، نماز دا ثواب جنت، تراوی دا ثواب جنت، صدقے دا ثواب جنت، حج دا ثواب جنت، لیکن جن نے روزہ رکھ لیا اون دا ثواب صاحب جنت ہے، صاحب جنت ہے۔ رب آندے نے فرشتیوں نہ لکھو ثواب، کیوں؟ الصوم لی وانا اجزا بہی، روزہ نے میرے واسطے رکھیا، ان دی جزا میں رب آپ ہی ہاں، اور میں آپ ہی ہاں جن نے اپنے آپ نو پہچان لیا۔ 9-10 سال دا بچہ ہے، 9-10 سال دا، تے جناب سفر تے نکلے ہیں، امی جی نے کوڑ دی جیب دے اندر 9 یا 10 اشرفیاں یا درہم انہیں سی دیتے نے، پتر چلا جا دین دا علم حاصل کر، لیکن جدو لوڑ بے گی اے اشرفیاں کڈ کے استعمال کر لئی، اور اے جناب جدو گئے تے راستے دے اندر ڈاکواں نے لٹ لیا، سارے قافلے والیاں نو انہاں نو لٹ لیا، ایندے کولو پوچھیا او کاکا تیرے کولو کوئی چیز نہیں نکلی؟ کہنے لگے ہاں نکلی کیوں نہیں؟ اہی تلاشی لئی ہے کچھ نہیں نکلیا۔ کہنے لگا میری امی نے ایتھے اشرفیاں سیتیاں نے میرے کوڑ دے اندر، انہاں ویکھیاں جلدی نال آپ دے گرو کو لے گئے، تے گرو کو بہ کے انہیں پوچھی ساری گل، اے کاکا تو جھوٹ کیوں نہیں بولیا، کیوں سچ بولے آئی کہ تیریاں اشرفیاں بچ جاندیاں، باقیاں دا تا مال لٹیا گیا، آ ذرا اس بچے دی گل اینو حرز جان بنا، اپنے بچیاں نو گھر با کے اے گل سنایا کر۔ اے بچے نے کی آکھیا؟ انہیں آکھیا مینوں پتا سی کہ میریاں اشرفیاں چلیاں جان گیاں، لیکن میری امی نے کرو ٹرن لگیا مینوں یہ نصیحت کی سی بیٹے جھوٹ نہیں بولنا، جھوٹ نہیں بولنا۔ پھائے لگن لگا نوجوان، کہنے لگا میری امی نو سامنے لے آؤ۔ کہنے لگے کیوں؟ کہنے لگے سامنے آوے اور ایتھے آگے مینو تڑپ دے نو ویکھے، میری روح نکل دی نو ویکھے، انہوں پتا چل جائے۔ کہنے لگے او کی گل ہے؟ کہنے لگے گل ہے وے
میری اس امی نے جدوں میں چوری نال کتوں آنڈا لے آندا سی تے نال پیسے بھی میں واپس لے آندے تے میری امی خوش ہوئی کہ پتر پیسے کتے کم آ جان گے تو آنڈا لے آندا تے جدوں میری امی نے مینوں دلاسا دیتا میں ہولی ہولی کردیا چور بن گیا اور چور بنیا تے میری امی نے مینوں بنایا ہے آج اپنے فرزند نو تڑپ دیا ہویا اے جناب پھانسی دا پھندا گل چ پے ہوئے نو ویکھ لوے لیکن یاد رکھ میرے بھائی گوداں دے سمرے ہوئے کدی نہیں بگڑ دے گوداں دے بگڑے ہوئے کدی نہیں سمر دے کدی نہیں سمر دے اس واسطے بچپن دے اندر تربیت اچھی کیتی جائے کول بٹھا کے علماء دے نام اچھے انداز نہ لے جان تاکہ اولاد انہاں دی قدر سمجھے کاری دے نام اچھے انداز نہ لے جان رشتہ داراں دے نام اچھے انداز نہ لے جان انہاں دے کول لاڈوری نہ سنائی جائے تے انشاءاللہ اولاد بھی کل کلا قدر کرنے والی ہوئے گی اس واسطے فرمایا اپنی پہچان کرو جدو اپنی پہچان ہوئے گی تے پھر 4 خوبیاں انسان چ پیدا ہون گیاں کنیاں 4 خوبیاں سبق نو یاد کر کے لے جاؤ اگر رب نو پہچانے ہیں ہر بندہ آتا ہے میں پہچانے ہیں لیکن اگر ان دے وچ اے خوبیاں پیدا نہیں ہوئیاں اور روٹی نے اگر ان دی بھوک نہیں مٹائی ان دے روٹی ہون دے وچ شک ہے اور ان دے رب نو پہچانن چ شک ہے اگر ان دے وچ اے خوبیاں پیدا نہیں ہوئیاں نمبر 1 ان دے وچ توحید پیدا نہیں ہوئی توحید رب رحمان نو کلا مننا توحید پیدا نہیں ہوئی کہ اللہ خالق تے مالک تے رازق ہے بگڑیاں بناؤن والا ہے مشکلہ حل کرنے والا ہے کیونکہ اللہ نے تے ساریاں چیزاں کھول کے دس دیتیاں نے نمبر 1 نمبر 2 فرائض دی ادائیگی کرنے والا بن جائے گا اگر رب دی پہچان کیتی ہے فرائض دی ادائیگی کی ہے وہ 5 وقت دا نمازی بن جائے گا اگر 5 وقت دا نمازی نہیں بنیا انہیں اللہ دی قدر جوے کرن دا حق سی وما قدر اللہ حق کا قدر ہی انہیں اپنے رب نو پہچانی آئی نہیں اور وہ جناب 5 وقت دا نمازی ہوئے گا روزے رکھن والا ہوئے گا اگر مال تے زکاة دین والا ہوئے گا اور میاں اگر طاقت تے حج کرن والا ہوئے گا اور وہ فرائض نو پورا کرن والا ہوئے گا اگر فرائض پورے کرے گا نال نفل بھی ادا کرن والا ہوئے گا دوسری خوبی اور تیسری ہے کہ وہ رب دی راہ وچ خرچ کرنے والا بن جائے گا رب دی راہ وچ خرچ کرنے والا بن جائے گا انہوں پتا ہوئے گا کہ میں اگر اینا خرچ کیتا اللہ میں نو ڈبل ٹرپل دین گے اور میرے برادر اللہ دی عطا دے وچ شک کوئی نہیں اور ساڑھے منگل دے وچ شک ہے آویخ لو ریاض دا ایک نوجوان ہے اور آفیسر بنے ہے اور ان دی بیوی موجود ہے ان دی بیوی روز دا دعا کر دی ہے اللہ میں نو محل دے دے کوٹھی دے دے ان دے اگو نار واگ دی ہوئے دیکھاوند آدھا کرما آلیے یہ تا ممکن نہیں اے اسباب ہی کونی کیویں ہوئے گا تے کہن لگی کہ رب اسباب دا محتاج رب اسباب دا محتاج نہیں اللہ عطا کرن تے آوے تے کوئی دیر نہیں 1 دن 2 دن 3 دن انج سمجھو پورے روزے ہی لنگ گئے دعا کر دیا حتیٰ کہ انہیں شوال دے روزے بھی رکھنے شروع کر دیتے شوال دے تے آخری روز ہے آخری تین دا بندہ جڑا ہے وہ مسجد چوں دیگر دی نماز پڑھ کے نکلے ریاض شہر دی گل مسجد دے وچوں اثر دی نماز پڑھ کے نکلے انہیں آواز ماری ایک نے بھائی بات سنو ذرا ہاں جی کی گل ہے میں نظر منی سی میرا فلاں کام ہو گیا نا تے میریاں کئی کوٹھیاں نے تے جیڑا اثر دی نماز پڑھ کے پہلو میرے متھے لگے گا نا پہلے متھے لگے گا
میں انہوں کوٹھی اودے نا الاٹ کر دیاں گا۔ اچھا ہے، نہیں یار میرے کو تو انہیں پیسے ہی کونی، اور انہیں آکھیا پیسیاں دی گل نہیں، بھی گل ہے میں کوٹھی انہوں انعام دے دیاں گا۔ ایک گھر گیا، اپنی بیوی نال صلاح کی تھی، دروازے چو وڑ دے آئی، کہنے لگا کرما لیے خوش ہو جا، کرما لیے خوش ہو جا، اللہ نے تیری دعا نو سن لے آئی۔ آکھن لگی کیویں؟ ایک نے آ کے آکھیا کہ میں کوٹھی تو انہوں دینا، تے میں انہوں آکھیا بھی پیسے، انہیں آکھیا کوئی گال نہیں، لیکن پھر بھی ابا جنہیں کوئی اگرے کٹھے کر کے دے دیئے۔ انہیں آکھیا چل ٹھیک ہے، تے بیوی آکھن لگی ابا وہ کوٹھی لینی نہیں، کیوں؟ میں تا دعا کیتی سی اندے اگو نار بھی واگ دی ہوئے، اندے اگو نار بھی واگ دی ہوئے۔ جنہیں صوفی عبداللہ صاحب مامو کانچڑ والے 1 لاکھ دی ضرورت سی، رب اگے دعا شروع کر دیتی، اساتذہ یا تنخواہ دین والیا، خرچے دین والے، لیکن یہ بچیاں دی خوراک دا انتظام ہونے والا، اب بہ گئے دعا کر دیا اللہ دے دے 1 لاکھ ہی تیرے کولو مانگنا۔ ایک بندہ آیا آندہ جی 50,000 لے لو، آندے لے جا، میں جن دے کولو منگیا ان دے کول لاکھ منگیا۔ انہیں جنو اور ایک آ گیا، انہیں لاکھ دے کے تے ثواب حاصل کر لیا، لاکھ دے کے ادھروں تے کسی عالم کولوں پھر انہوں نے مسئلہ پوچھیا، تے او چونکہ مکان مسجد دے سامنے سی، تے انہاں کہا بی بی تیری دعا رب نے قبول کر لئی ہے، کیونکہ اللہ دے رسول نے فرمایا لو انّا نہرن بباب احدکم ان یغسل فیہ 5 مرات فی کل یوم و لیلہ، کہ اگر کسے دے بوے اگوں نار وگدی ہوئے 5 واری اندے وچ نہاوے، کیا اندے جسم تے محل کچیر رہ جائے گی؟ تے فرمایا کہ نہیں، تے نبی علیہ السلام نے فرمایا ذالک مثل الصلاۃ الخمس، اور 5 نمازاں دی مثال بھی ایویں ہی ہے، جویں انہیں 5 واری نار چوں نہا لیا تے اللہ نے اندے سارے گناہ معاف کر چھڑے نے۔ تے اس واسطے تینوں رب نے عطا کر دیتی ہے، نہر بھی مل گئی ہے تے کوٹھی بھی مل گئی ہے، لیکن مالک دی پہچان کر، اور وہ بندہ رب دی رات خرچ کرنے والا ہوئے گا، گن گن کے نہ دے تے اللہ رب رحمان بھی بن گنے ہی عطا کر دے گا، 1 تو 70 عطا کرے گا۔ اور جناب چوتھی چیز جیڑی اللہ کریم نے، جیڑا بندہ رب نو پہچان لیندہ ہے، اور ان دے وچ چوتھی چیز کیڑی پیدا ہوندی ہے؟ پہلے نمبر تے تا میں دسیا توحید، اور دوجے نمبر تے اے بات میں دسی ہے کہ وہ فرائض پورے کرنے والا ہوئے گا، اور تیجے نمبر تے وہ رب دی راہ وچ خرچ کرنے والا ہوئے گا، اور چوتھے نمبر تے ان دا اخلاق بہترین ہوئے گا، چونکہ محبوب نبی دی زندگی دا نچوڑ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اور یہ 4 چیزاں کوشش کر اپنے اندر پیدا کر، اگر نہیں تے انہاں نو پیدا کر، اگر پیدا کرے گا تے رب رحمان ویندہ پیا، اسی گویا کہ اپنے رب نو پہچان لیا۔ اللہ کریم مینوں تے تیانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔